السلام علیکم دوستو، اج فیر انور ورک صاحب دے نال، پنجابی چینل پروفیسر محمد انور ورک دا، تے اوہی بیٹھک اے۔ دن تھوڑے لیٹ ہو گئے نیں، لیکن کوئی گل نہیں، انشاءاللہ آؤندے جاندے رہاں گے تے تہاڈے نال ملاقاتاں وی ہوندیاں رہن گیاں۔ اج سانوں اک کسے دوست نے پچھیا سی محاورہ تے اکھان دے وچ کی فرق اے۔ اک تے انور صاحب دے کولوں اوہ پچھنا وی محاورہ کی ہوندا تے اکھان کی ہوندا، کیونکہ پنجابی دے وچ اکھان اکثر بڑے مشہور نیں۔ تے کسے دوست نے پچھیا سی، واہن نالوں جلاں بھاری، ایہہ کی چیز اے؟ ایہہ محاورہ اے، اکھان اے، تے ایہدا مطلب کی اے؟ ایہہ اسیں ایہناں کول پچھنا۔ شوکت کول اوہ بندے دا نام ہی پچھ لے۔ خرم علی چوہدری صاحب۔ خرم علی چوہدری صاحب نے سانوں ایہہ پچھیا جی، تے علاقے دا تاں پتہ نہیں لگا، لیکن چلو اوہناں دا جیہڑی ایہہ چیز اے اسیں انور صاحب دے سامنے رکھدے آں۔ تے ظاہر اے سانوں پنجابی دے پروفیسر ہی دس سکدے نیں، سانوں ایہناں چیزاں دا ایڈا نہیں پتہ۔ ایہناں دے کول پچھدے آں وی ایہہ کی چیز اے جی۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ میرے بھائیو، نا مینوں نا کوئی گھنٹہ ڈیڑھ دو ہو گیا، شوکت بھرن ڈیا ایتھے آ ویڈیو ساڈی۔ ایہہ حافظ صاحب لیٹ ہو گئے نیں، کوئی گھروں ایہناں نوں کوئی مجبوریاں ہون گیاں۔ تے ایہہ اجے کچھ آ جاندے نا، تے ذرا اسیں ہور جوش و خروش دے نال بڑا ساڈا جذبے ودھ جاندے نیں۔ تے لوکی جیہڑے سنن والے نیں، اوہ ایہناں نوں بڑا پسند کردے نیں۔ اللہ حافظ صاحب تہانوں خیراں کرے۔ آمین۔ تے سانوں ٹائم دیندے رہیا کرو۔ تے ایہہ نا پچھیا اج وی واہن نالوں جلاں بھاری، مینوں شوکت اگے وی دسدا سی وی ایہہ کرنا۔ ایہہ ہوندے نیں نا حافظ صاحب، پہلاں تے ایہہ جے اکھان ایہہ ہوندا اے وی جیویں لفظ بولیے نا انج، اچھا۔ وی وچ شریکے وسیے، اندر روئیے، باہر ہسیے، پا کھائیے، سیر دسیے۔ ایہہ اکھان ہوندے نیں وی جو اوہناں دے معنی وی دسن ڈئے ہوندے نیں وی شریکاں دے وچ ماڑا ویکھ کے نہ ہووے۔ صحیح اے۔ اوہ شریک مٹی دا وی بھیڑا ہوندا اے۔ ایہہ اکھان اے وی شریکاں کولوں بچ کے رہیا کرو، شریک لاوے لیک پہنچے جتھوں دی، شریک کولوں کدی فائدہ نہ ہوئے گا۔ ہیں؟ تے ایہہ انج، ایہہ جیہڑا پوری لفظاں دے اوہ معنی آؤندا ہووے نا لفظاں دے وچ، تے جیہڑا ہوندا جے نا، جیہڑا محاورہ، جیویں ہن اگلا تسیں مینوں مکو ٹھپنا اگاں دساں گے تے بحث کر لاں گے۔ ایہہ ہوندا جو اوہدے اصل لفظاں دے وچ لکی ہوندی گل۔ صحیح۔ محاورے دے وچ۔ اچھا۔ اکھان دے وچ سامنے نظر آؤندی۔ اکھان ہوندے نا کہاوت نوں، صحیح۔ اردو دے کہاوتاں وی سددے نیں۔ صحیح۔ اقوال جیہڑے کسے دے ہوندے نیں، اوہ نا سیانیاں دی کاڈھ ہوندی بنیاں ہوئے نیں۔ تے اوہ اج اوہناں نے جیہڑے پچھیا نا، ایہہ پتہ نہیں کوئی لہجے بڑے نا ساڈے پنجابی دے۔ اوہ ہن جتھوں میں شوکت نے دسیا تے اسیں کیہڑیاں کتاباں پھرولنے آں یا سانوں پھرولن دی کیہڑی لوڑ اے؟ اسیں تے جدوں پنجابی جمے آں تے پنجابی سنن لگے آں تے ہن سدھا نکلیا۔ اوہ جدوں دو تن واری پڑھیے تے غور کریے نا، فیر پتہ لگ جاندا اے۔ ایہدے وچ ایہنے دو، شوکت، دو چیزاں ہونیاں نیں۔ یا تے آوے نا وان نالوں جھولی بھاری، وی جیہدے وچ اسیں وان پایا اے نا، جی، جی۔ اوہ جیہڑی اوہ زیادہ، اوہ جیہڑا برتن اوہ زیادہ بھارا اے۔ صحیح۔ تے جیہڑا وچ اوہدے چیز پائی دی، جیویں کوئی وڈا سارا بھانڈا ہووے نا تے ددھ تے ہووے اوہدے وچ تھوڑا جیہا، تے اوہ بھاویں 10 کلو دی ولٹوئی ہووے، بھانڈا ہووے، تے اوہدے وچ ددھ تے ہووے بھاویں ادھا کلو۔ اسے طرح وان تے تھوڑا جیہا جے ہولا اے تے جیہدے پر شے محفوظ کیتا اے نا، اوہ بھاری اے، اوہ بھاویں جھولی بنا لو۔ اک تے محاورہ ایہہ بندا تے دوجی ساڈے واسطے ایتھے بڑا چلدا اے وی جیہڑی نا اسیں ہوندی اے نا کھوتی یا گدھی، ایہدے اتے اسیں واہنا، واہنا ہوندا جیہدے تے پٹھے لدی دے۔ جی، جی۔ اوہ پاؤن واسطے تے اک جیویں رضائی نہیں بنائی دی تلائی جیہی، ہاں جی۔ ایہہ جو اے اوہنوں سددے نیں جھلی، ایہہ ضلع جھنگ والے جھلی سددے نیں یا جلی۔ اوہ اتے نا جھلی جیہی پائی دی اے وی اوہدی کنڈ دے اتے نا زخمی نہ ہووے۔ ہاں، ہاں۔ تے اوہ فیر جدوں پائی دی نا جھلی ای پا کے اتے واہنا رکھیے، تے اوہ جا کے فیر کسے آکھیا وی جیڈی موٹی جھلی بنائی آ، ہاں۔ تے واہنا تے ہولا اے، تے سارا تے بھار ہے وے جھلی دا، تے لدنا کی، کھوتی تے بہہ جائے گی۔ 3 من کھوتی، 9 من۔ ایہہ ای تھوڑا جیہا نیڑے مینوں تاں لگدا اے۔ ہاں، ہاں، 3 من کھوتی، 9 من ماہو۔ ایتھے مینوں اک ہور ٹرم سناؤندا جاواں، ایہہ نالے تے بن جائے گی گل وی شاہ جمال نا، اوہدے کولوں اک کوئی ننگا سی دھوبا تے لئی جاندا سی لد کے کپڑے دھو کے دریا توں، کوئی بادشاہاں توں ہوندا سی۔ اوہنے کھوتی، اوہنے نا بڑی نا، وزن زیادہ سی تے کھوتی کول ٹریا نہ جائے۔ تے اوتھے شاہ جمال نوں آہندا، شاہ جمال، تیرے ناں دی میں نذر و نیاز دیاں گا، جے کھوتی گھر اپڑ جائے۔ تے اگوں دربار چوں آواز آئی، 3 من کھوتی، 9 من بھار، ایتھے کی کرے شاہ جمال؟ اوہ نا جدوں زیادہ وزن لد گئی نا، تے اوہ کسے نا سیانیاں نے آکھیا وی ایتھے نالوں نا واہنے نال تے جھلی بھاری اے۔ ایتھے نا، ہن ایتھے مثال انج اے نا وی جیویں ہن شوکت نوں ایہناں دے کماں، دکاناں تے قبضے ہوندے نیں، اوہ جیہڑے قبضے والے آہندے میرا قبضہ چھڈا دے۔ ہاں۔ اوہ آہندا، اوہ اینے کو پیسے لے لیندا دکان دے مل نالوں، آہندا اینے مینوں دے۔ اوہ ہے ای، ایہہ بندا ای وی وان نالوں جھلی بھاری۔ آ مول نالوں بیاج چوکھا۔ بیاج چوکھا، لگ ایہہ مول نال بیاج۔ ایہہ ہے جی محاورہ تے اوہ جیہڑا اپنا کی ناں اے منڈے دا؟ خرم علی چوہدری۔ خرم علی چوہدری، اللہ تینوں سکھ دیوے تے تینوں سمجھ آئی تے نہیں آئی نا، تاں اسیں فیر کوشش کراں گے۔ کوئی اسیں حتمی نہیں، ایہہ کوئی ساڈی ساڈی حدیث یا قرآن پاک نہیں یا سیانیاں دی گلاں غلط وی ہو سکدی۔ کیویں حافظ صاحب؟ اوہ کسے دا کن کوئی نہیں سی نا، تے اوہنے آکھیا کسے نے وی آہ کی ہویا ای؟ اوہنے آکھیا، ایہہ سیانیاں دا بیڑا غرق ہویا۔ اوہنے آکھیا، کیویں؟ اوہنے آکھیا وی سیانیاں نے ایہہ آکھیا جی کتا آوے تے بہہ جایا کر، تے میں بہہ گیا۔ جو کتا آوے نا تے بہہ جایا کرو، میں بہہ گیا تے کتا کن لاہ کے چلا گیا۔ اوہ کن جیہڑا نا کتا لاہ کے چلا گیا۔ تے کئی واری سیانیاں دی غلط گل ہو سکدی اے۔ جیویں سیانے آکھیا، پلے ہووے سچ تے باہر کھلو کے نچ، ایہہ سیانے آہندے نیں۔ ہن ایتھے جیہنے اوہ سواتی جیہڑا جے سچ دا سواد لین ڈیا جے، اوہ جا کے اوہ سچ بولیا نا، اگے اوہنے لا لیا گل نے سواد۔ تے ہن آہندے نیں قرآن دا حافظ صاحب تہاڈے طرح نیک بندہ آ گیا جے، قرآن دا حافظ۔ ہن ساڈیاں نا شوکت مصیبتاں کٹیاں جانیاں نیں۔ ہن سواتی دے وی سارے 50 پرچے، ورلڈ ریکارڈ اے، 50 FIRاں اوہدے تے ہو گئیاں نیں اوس بندے تے۔ تے اوہ ہے۔ نہیں، اوہ لوکی دھڑا تاڑا چیف جسٹس نوں وی خط لکھن ڈئے نیں، ارشد شریف۔ یار، ارشد شریف ہے۔ اپنے ٹاپک توں ہٹن ڈئے۔ اچھا، چلو توں سیاست والیاں توں ڈرنا، پر اسیں ایہہ دسیے وی اوہ نا، اوہدے نالوں جلی بھاری اوہ جیہڑی اے نا، واہنے نالوں جلی بھاری اے۔ ٹاپک تے ایہو ای اے، پر ایہہ ہن اسیں اپنے دل دے پھول نہ پھولیے وی میں اج آنڈے لین گیا۔ گل نکلدی۔ گل چوں بلا عنوان چ کر لیا جو۔ بلا، اچھا، چلو ٹھیک اے۔ ایہہ جی، خرم صاحب، تہانوں سمجھ آئی اے کہ نہیں؟ اسیں ہور گلاں کر لاں گے وی جیہڑا وزن اے نا، اسیں موٹر سائیکل اے، ایہدے اتے اسیں وزن ای اینا، موٹر سائیکل نوں وی بھار زیادہ لد لئیے، یا اوہدے اتے اسیں انج کر لئیے وی اوہ جیہڑی کاٹھی اے اوہدے اتے لد لد کے اوہ کھوتی نالوں وی وزن بھارا کر لئیے۔ تے اودوں ایہہ وے وی جلی نالوں واہنا بھارا، جنا اوہدے تے، جنی اوہدی اصل، جنا ہن وزن لجانا نا، اوہدے نالوں فضول جیہڑا وزن اے نا، جیہڑا غیر ضروری وزن اے، اوہ چوکھا کر لئیے۔ تے جیہڑا ایہہ محاورہ جیہڑا مکو ٹھپو، ایہدا کی اے؟ ایہہ بعد چ کر لاں گے۔ شوکت آہندا ایتھے ای رہن دئیے، خرم صاحب ساڈے خوش ہو گیا۔ نہ ہویا نا، فیر تہانوں دسیا جے، عنوان دسیا جے، اسیں اوہناں دے نظماں وی لکھاں گے، اوہناں دے بحثاں وی کراں گے۔ ایہہ اوکھیاں اوکھیاں چیزاں تاں تسیں پچھو گے نا، ایسے بہانے اسیں ایہناں کول پچھاں گے، سانوں وی تھوڑی سر لگ جائے گی۔ ایہہ چیز بڑی زبردست اے تے جیہڑے ساڈے ویکھن والے نیں، اوہ ساڈے واسطے سارے بڑے محترم نیں تے اسیں آکھنے وی ایہہ چنگیاں چنگیاں تے اچھیاں اچھیاں تے اوکھیاں اوکھیاں چیزاں پچھی رکھیا کرو، تاکہ اسیں انور صاحب کول پچھیے۔ ایہہ گل اے نا جی، ایہہ جیہڑے نیں علم دا سمندر جے۔ اک میرے ہے نیں استاد محترم روحانی بلندر سنگھ زخمی صاحب، تے ایہہ سامنے بیٹھا اے، ایہدے کول اینا علم اے نا وی جیہدا حساب کوئی نہیں، ایہدے کول مینوں لبھنا علم۔ تے فیر اوہ ہے نا، من تیرا حاجی بگویم توں میرا حاجی بگو۔ اوہ توں من تے بھاویں نہ من، اجے ویکھو نا، قرآن پاک سینے دے وچ، نعت خواں وڈا اے تے جتھے محفلاں بھر دیوے۔ اسیں تے کدی ہن ساڈا ضمیر نا شوکت، ضمیر زندہ نا، نہیں تے میں تے اک محفلاں تے میلاد مناؤن لگ پئی نا، ایہنوں لے جائیے، ایہدے تے نوٹاں دیاں بارشاں ہون۔ پر اسیں جیہڑے اوہ بارشاں والے نا پیسیاں نوں نا، جے اسیں آہنے اوہ ذرا صحیح کم نہیں۔ اللہ حافظ صاحب تہاڈی زندگی کرے، ایسے طرح ہسدے کھیڈدے رہو تے آہ جیہڑیاں محفلاں نیں ودھدیاں رہن۔ اسیں نظام الدین دا نہیں سی پروگرام ہوندا، قائم الدین تے نظام الدین تے چوہدری صاحب، ایہہ اوتھے سی۔ چوہدری صاحب عبداللطیف مسافر شاعر سی، اوہناں دے نال گفتگو اے، بڑی مدلل گفتگو کرن گے۔ اللہ خوش رکھے حافظ صاحب نوں تے انج ای محفل ساڈی دیاں چلدی رہے۔ خدا حافظ جی۔ بہت مہربانی۔